کعبے نو صاف کیتا گیا وے، کعبے نو غسل دیتا گیا وے، اے تو کرانا ہی ہے وے، یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ کوئی رجس، کوئی نقص، کوئی پلیتی نہ دے قریب ہے ہی نہیں، بلکہ بٹالہ شریف دے اس خاندان دے بچے جو بھی مسجد نشین ہے وقت دا، ڈاکٹر سید مفضل محی الدین قادری اور آپ دے گھرانے دا بچہ انہاں کو بہنے والا جتنا پلیت ہے دنیا جہان دا پاک ہو جاندہ ہے۔ یہ میرا فیصلہ نہیں، خدا دا فیصلہ ہے۔ فرمایا مریم، اللہ دی آواز آئی عاطف غیب تھی، اے ولادت گاہ نہیں عبادت گاہ ہے، چلے جاؤ فلاں ریگستان دے اندر کھنجوراں دا کھانے پینے دا بست بند کیتا گیا روح اللہ دا تہاڈا۔ تو سیدنا مولا علی دی والدہ نو حضور روئے، وصال دے بعد کملی پہنائی اپنی، فرمایا مدینے دے بیبیو، میری سیدہ آمنہ دے بعد پیدا کرنے والی جنم دین والی ماں دے بعد دوسری میری سگی ماں علی دی ماں ہے، اور کوئی منو دنیا وچ اہل بیت جو صحابہ قیامت تک پائی کہن دا حقدار نہیں۔ غم خدیر تے بلال نو دا پائی بنایا، ابو بکر نو عمر دا پائی بنایا، ایک دا دوسرے نو مہاجرین و انصار نو۔ مولا علی رو پے، فرمایا قالا انتا یا علی یبکو کا علی، کنہیں پریشان کیتا ہے، کنہیں دکھ دیتا ہے، کنہیں آپ نے رلایا ہے۔ عرض کیتی آقا، آپ نے ابو بکر نے عمر دا پناہی بلایا، مہاجرین نے ایک دوسرے دا پائی مواخات قائم کیتی، ایک دا پائی دوسرا پائی، اونا دا پائی، میرے دی نگاہ کرم اٹھ گئی۔ آقا نے فرمایا انہو اللہ وحی یوہا فاوہا الی عبدہ ما اوہا۔ سورہ نجم، خدا دا بولنا، مصطفیٰ دا بولنا، خدا دا بولنا، جس تو خدا دی وحی نکل دی ہے، قرآن نکل دے، حدیث نکل دے، اما عائشہ صدیقہ دے بستر دے قرآن اتر دے۔ ارے جنابت نہیں، ادھا دین صحابہ نے اما عائشہ صدیقہ کو پڑھیا۔ فرمایا فاطمہ تو قریب آ جا، اپنے ہاتھ اور شکم میرے بیت اللہ دی دیوار نال ٹچ کر دے، نسبت پیدا کر لے، دیوار شک ہو گئی، کھل گئی۔ فرمایا فاطمہ اندر آئی۔ مکمل کر لو۔